اس مسکین نو گولیاں دی بارش تو بچا کے منبر تے کھڑا کرنے والے نو اللہ کہندے نے، اللہ کہندے نے، اللہ کہندے نے، اللہ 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 کیویں ساتھی اسمان کلارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں ساتھی اسمان کلارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں کرنا چند نوران دیا، واشانہ رب رحمان دیا، واشانہ رب رحمان دیا، تو رب لو واجہ ماری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، تو رب لو واجہ ماری جا، ان رو رو عرض گزاری جا، ان رو رو عرض گزاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، نہیں لوڑا کدھر جان دیا، واشانہ واشانہ رب رحمان دیا، واشانہ رب رحمان دیا، واشانہ رب رحمان دیا، اللہ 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 او کسے نو بھی نہیں بھلدائی، او دا بوا ہر دم کھلدائی، او مالک لوگوں کھلدائی، او دا بوا ہر دم کھلدائے، او کسے نوی نہیں بھلدائی، او کسے نوی نہیں بھلدائی، ان قدرت سن سنان دیا، او کسے نوی نہیں بھلدائی، او کسے نوی نہیں بھلدائی، ان قدرت بندے بچان دیا، واشانہ واشانہ رب رحمان دیا، واشانہ رب رحمان دیا، اللہ اللہ اللہ، حضرات گرامی توجہ فرماؤ ذرا